الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وملجانا ومولانا طبيبنا وطبيب قلوبنا شفانا وشفاء صدورنا قرتنا وقرة عيوننا مطلوبنا مقصودنا موجودنا مطلوبنا أعلانا وأولانا ومولانا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين جس دل وچ عشق محمد دا
محمد دا اس دل وچ نور آ جاندا اے جدوں پڑھیے نعت محمد دی محفل نو سرور آ جاندا اے جدوں پڑھیے نعت محمد دی محفل نو سرور آ جاندا اے میں تور دی عظمت مندا ہاں پر وکری شان مدینے دی میں تور دی عظمت مندا ہاں پر وکری شان مدینے دی جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے تور آ جاندا اے جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے تور آ جاندا اے جدوں ٹریے شہر انہاں دا دھیان رکھو پھر جدوں ٹریے شہر مدینے نو ہر قدم تے تور آ جاندا اے جس دل وچ عشق محمد دا اس دل وچ نور آ جاندا اے جدوں کریے ذکر محمد دا محفل نو سرور آ جاندا اے ہن انہاں دا دھیان کنے رکھنا جی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم شہر یار ارم شہنشاہ حرم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بےکس فنا دے اندر ہدیہ تحفہ درود و سلام پیش کرن تو بعد اللہ پاک دے کلام پاک دے وچوں ایک چھوٹی جئی آیت مبارکات تلاوت کی گئی ہے جدے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ہے وما ہوا علی الغیب بیدانی حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم غیب دیاں خبراں سنان وچ بخل تے کنجوسی نہیں کرتے حضور علیہ الصلوۃ والسلام ہر غیب دی خبر ارشاد فرماندے نے جدوں بھی کوئی
مسئلہ پوچھدا ہے، حضور علیہ الصلوۃ والسلام اس مسئلے دا جواب ارشاد فرماندے نے، پاویں اس مسئلے دا تعلق اول دے نال ہوے یا آخر دے نال ہوے یا ظاہر دے نال ہوے یا باطن دے نال ہوے، صحابہ کرام حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جڑا بھی مسئلہ پوچھدے نے، حضور علیہ الصلوۃ والسلام اس مسئلے دا جواب ارشاد فرماندے نے۔ آپ اگوں اے نہیں ارشاد فرماندے کہ میں کوئی علم غیب جاننا وا، علم غیب تے صرف اللہ ہی جاندا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام اے نہیں ارشاد فرماندے، بلکہ جڑا مسئلہ بھی بارگاہ مصطفیٰ دے وچوں پوچھیا جاندا ہے، حضور علیہ الصلوۃ والسلام اس ہر مسئلے دا جواب ارشاد فرماندے نے۔ اتوں تک حدیث پاک وچ آندا ہے، ایک مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فجر دی نماز پڑھان تو بعد ممبر پاک دے اوتے جلوہ فروز ہوئے۔ آپ نے فجر دی نماز تو لے کے ظہر دی نماز تک خطاب فرمایا، اور ظہر دی نماز دا ٹائم ہو گیا، آپ ممبر تو تھلے تشریف لے آئے، ظہر دی نماز پڑھائی۔ ظہر دی نماز پڑھان تو بعد حضور صلی اللہ علیہ وسلم پھر ممبر دے اوتے جلوہ فروز ہو گئے۔ عصر دی نماز تک آپ نے خطاب فرمایا۔ عصر دی نماز دا ٹائم ہو گیا، حضور علیہ الصلوۃ والسلام ممبر تو تھلے تشریف لے آئے، آپ نے عصر دی نماز ادا کی تھی۔ عصر دی نماز تو بعد پھر آپ ممبر پاک دے اوتے جلوہ فروز ہو گئے۔ آپ نے مغرب دی نماز تک خطاب فرمایا۔ مغرب دی نماز دا ٹائم ہویا، حضور علیہ الصلوۃ والسلام ممبر تو تھلے تشریف لے آئے، آپ نے مغرب دی نماز پڑھائی۔ نماز مغرب پڑھان تو بعد حضور علیہ الصلوۃ والسلام پھر ممبر دے اوتے جلوہ فروز ہو گئے۔ آپ نے عشاء دی نماز تک وعظ فرمایا، عشاء دی نماز تک آپ نے خطاب فرمایا، اور عشاء دی نماز دا ٹائم ہویا تے حضور علیہ الصلوۃ والسلام ممبر تو تھلے تشریف لے آئے، آپ نے پھر عشاء دی نماز پڑھائی۔ اس تو معلوم ہی ہویا پہلے نمبر تے فجر دی نماز تو بعد بھی درس دینا جائز ہے۔ تھوڑی آواز نال کہو نا، انہاں نوں بھی ذرا موقع دیو نا سبحان اللہ کہن دا، اونچی آواز نال کہو۔ اور ظہر دی نماز تو بعد بھی درس قرآن دینا جائز ہے، سبحان اللہ۔ عصر دی نماز تو بعد بھی درس قرآن دینا بولو جائز ہے، اور مغرب دی نماز تو بعد بھی درس قرآن دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے۔ ایک تے مسئلہ یہ ثابت ہویا، اور پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام اے 5 وقت دی نماز تو بعد صرف درس قرآن ہی نہیں سن دے، بلکہ جس احساس دے نال اور جس محبت دے نال صحابہ حضور علیہ الصلوۃ والسلام درس قرآن ارشاد فرماندے سن، اسے محبت دے نال صحابہ کرام بھی سنتے سن۔ یہ نہیں کہ صحابہ کرام اٹھ کے چلے جاندے سن، نبی کریم علیہ الصلوۃ والسلام دا درس اور آپ دا واز اور آپ دا خطاب نمازاں تو بعد صحابہ کرام حضور دے سامنے بیٹھ کے حضور دا خطاب سنتے ہوندے سن، اور محفل سجی ہوندی سی۔ فجر تو بعد بھی سجدی سی، عصر تو بعد بھی سجدی سی، مغرب دی نماز تو بعد بھی سجدی سی، ظہر دی نماز تو بعد بھی سجدی سی۔ انہاں نمازاں تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خطاب دیاں محفلاں سجدیاں ہوندیاں سن، اور صحابہ کرام نالے نبی پاک علیہ السلام دا خطاب سنتے ہوندے سن،
کناں دے نال حضور دا خطاب سنتے سن تے اکھاں دے نال وضحا دا چہرہ ویندے سن کناں دے نال حضور دیاں گلاں باتاں سننیاں تے اکھاں دے نال ولیل دیاں زلفاں ویکھنیاں اکھاں دے نال حضور علیہ الصلوۃ والسلام دے چہرے دا دیدار کرنا پھر ذوق کی ہوندا سی شوق کی ہوندا سی یقین کی ہوندا سی کہ رخ پہ رحمت کا جھومر سجائے کملی والے کی محفل سجی ہے رخ پہ رحمت کا جھومر سجائے کملی والے کی محفل سجی ہے مجھ کو محسوس یوں ہو رہا ہے ان کی محفل میں جلوہ گری ہے سانو تے محسوس ہوندا ہے نا تے صحابہ کرام نو تے پکا یقین ہوندا سی حضور ساڈے سامنے ممبر پاک دے اوتے جلوہ افروز اور صحابہ کرام نو آپ تکدے سن صحابہ کرام نو آپ ویندے ہوندے سن نبی کریم علیہ الصلوۃ والسلام ویندے سن کیڑا صحابی حاضر ہے تے کیڑا صحابی غیر حاضر ہے اور جڑا صحابی حاضر نہیں سی ہوندا نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے سن جاؤ دا پتہ کرو اللہ اکبر پھر صحابہ کرام کہندے نے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے واعظ فرمایا آپ نے فجر تو بعد واعظ شروع کیتا عشاء دی نماز تک آپ نے واعظ فرمایا فجر دی نماز تو لے کے عشاء دی نماز تک آپ نے نمازاں دا وقفہ کر کے خطاب فرمایا پورا دن آپ نے خطاب فرمایا صحابہ کرام کہندے نے صحابہ کرام فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایتھوں تک ارشاد فرما دیتا کہ جو کچھ ہو گیا سی او دے بارے بھی ارشاد فرما دیتا جو کچھ ہو رہا سی او دے بارے بھی ارشاد فرما دیتا تے جو کچھ قیامت تک ہوے گا او دے بارے بھی آپ نے ارشاد فرما دیتا تے گلاں نے دو یا تے کسے دے کولوں سن کے دسیا جاندا تے یا اپنیاں اکھاں نال ویکھ کے دسیا جاندا نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے آپ دا نور سب تو پہلے پیدا فرما دیتا اور ایدے وچ کوئی شک نہیں کہ فجر دی نماز تو لے کے عشاء دی نماز تک جو کچھ آپ نے ارشاد فرمایا سی ایدے وچ کوئی شک نہیں کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے سب کچھ ویکھ کے ارشاد فرمایا سی ایدے وچ کوئی شک نہیں کہ حضور علیہ الصلوۃ والسلام نے جو فرمایا سی اپنی آنکھاں نال ویکھ کے ارشاد فرمایا حتیٰ کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اللہ تبارک و تعالی دا دیدار کیتا تے پھر سانو آ کے ارشاد فرمایا اللہ تبارک و تعالی دی ذات بابرکات دا میں دیدار کیتا ہے رائی تو ربی فی احسن صورت معراج دی رات میں اپنے رب نو بڑی حسین صورت وچ ویکھیا ہے سارے نبیاں رسولاں پیغمبراں نے دنیا دے اوتے آ کے اللہ تعالی دی توحید دا درس دیتا جناب آدم علیہ السلام تو لے کے حضرت سیدنا عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں رسولاں پیغمبراں نے فرمایا کہ اللہ دی بندگی کرو اللہ تعالی وحدہ لا شریک ہے قوم نے اگوں آ گیا نوح علیہ السلام دی قوم نے آ کیا لوط علیہ السلام دی قوم نے آ کیا ابراہیم علیہ السلام دی قوم نے حضرت یونس علیہ السلام دی قوم نے آ کیا حضرت سیدنا ہود علیہ السلام دی قوم نے آ کیا تسی خدا نو ویکھیا ہے
جناب نوح علیہ السلام نے فرمایا خدا نو ویکھیا نہیں پر جبرائیل علیہ السلام کو سنیا ہے۔ حضرت سیدنا ہود علیہ السلام نے فرمایا لوگوں خدا دی بندگی کرو، ایک وحدہ لا شریک دی پوجا کرو۔ قوم نے آخیا تسی خدا نو ویکھیا ہے؟ جناب ہود علیہ السلام نے فرمایا خدا نو میں اپنی آنکھاں نال ویکھیا تے نہیں، پر جبریل علیہ السلام دے کولوں سن کے اعلان پیا کرنا وا۔ حضرت سیدنا یونس علیہ السلام نے قوم نو فرمایا اللہ دی بندگی کرو۔ قوم نے آخیا تسی خدا نو ویکھیا ہے؟ آپ نے فرمایا میں خدا نو ویکھیا تے نہیں، پر خدا تعالی دی ذات بابرکات دے بارے جناب جبریل علیہ السلام دے کولوں سن کے میں تانوں خدا دی توحید دی دعوت دینا وا پیا۔ جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں رسولاں پیغمبراں نے خدا دی توحید دا اعلان کیتا، پر خدا نو بغیر ویکھن تو اعلان کیتا۔ کسے نبی رسول پیغمبر نے خدا نو ویکھیا نہیں، خدا نو خدا دا دیدار نہیں کیتا، خدا دی زیارت نہیں کیتی۔ سارے نبیاں رسولاں پیغمبراں کولوں پوچھیا جاوے تسی خدا نو ویکھیا ہے؟ آکھن گے خدا نو ویکھیا تے نہیں، پر تانوں کیویں پتہ چلیا وے خدا ہے وے؟ او سارے نبی رسول پیغمبر فرماوندے نے حضرت سیدنا جبرائیل علیہ السلام کو سنیا ہے، لیکن جب میرے پیارے آقا جناب محمد مصطفیٰ سب پڑھو صلی اللہ علیہ وسلم، پڑھو گے کہ نہیں؟ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھیا گیا تسی خدا دی توحید دی دعوت دیتی ہے، خدا نو ویکھیا جے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا میں اپنی آنکھاں دے نال معراج دی رات نو رائی تو ربی فی آسان سورات، میں اپنی سر دیاں آنکھاں دے نال اپنے خدا نو ویکھ کے کہنا وا پیا سلام اس پر کہ جس نے اس کو سب کو دیکھا ہے، سلام اس پر کہ جس نے اس کو سب اس جہان و شان، سلام اس پر کہ جس نے اس کو سب کو دیکھا ہے، سلام اس پر کہ جس نے چشم سارے سے رب کو دیکھا ہے۔ تو جہدے کولوں رب نہیں چھپیا وہ چھپ کی گیا ہے، جہدے کولوں علام الغیوب ذات نہیں چھپی، وہ غیباں دی غیب ذات جڑی ہے جہدے کولوں وہ نہیں چھپی، تے باقی خدائی دے وچوں کیڑی چیز میرے نبی علیہ السلام کو چھپ گئی ہے؟ یہ عقیدہ بالکل قرآن و حدیث دے خلاف ہے کہ نبی نو دیوار دے پیچھے دا پتہ نہیں۔ تسی دیوار دی بھی گل کر دیو، نبی پاک علیہ السلام تے 1400 سال تو پہلا کھڑے لکھاں سال پہلے جو کچھ ہو گیا سی حضور علیہ السلام وہ دے بارے میں ارشاد فرما گئے، تے جو کچھ قیامت تو بعد ہوے گا، قبر تے حشر تو بعد جو کچھ ہوے گا حضور علیہ السلام وہ بھی پہلے ارشاد فرما گئے۔ اے 4 انچ دی دیوار، 9 انچ دی دیوار، 13 انچ دی دیوار کی کہندی ہے؟ حضور علیہ السلام دی قبر تے حشر دیاں دیواراں تو ہی اگلے پاسے دی خبر دے گئے نے، تے خبر اونی دیر تک نہیں دتی جاندی جنی دیر تک اپنی آنکھاں نال نہ ویکھ لے۔ میرے پروردگار عالم نے میرے پیارے نبی دے نور نو سب تو پہلے پیدا کیتا، تے اس تو بعد جو کچھ بھی بنایا سی میرے محبوب نو نال نال وکھایا سی، جو بھی بنایا سی میرے نبی نو نال نال وکھایا سی۔ اے میرے محبوبہ میں ہن آدم علیہ السلام نو بنا رہا وا، ویکھ لے، اے میرے محبوبہ ویکھ لے میں ہن نوح علیہ السلام نو بنا رہا وا، میں ہن ابراہیم علیہ السلام نو بنا رہا وا، میں ہن اسماعیل علیہ السلام نو بنا رہا وا، میں ہن ہود علیہ السلام نو بنا رہا وا، میں ہن عیسیٰ علیہ السلام نو بنا رہا وا، موسیٰ علیہ السلام نو بنا رہا وا۔
ہون تو لے کے جو کچھ قیامت تک ہوئے گا میرے نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے سب کچھ وکھا دیتا ہے. بولو سب کچھ, بولو بولو سب کچھ وکھا دیتا ہے. اور حضور علیہ السلام نے جو کچھ بھی فرمایا ہے ادھر دیکھو, جو کچھ بھی آپ نے فرمایا وے اپنی آنکھاں نال ویکھ کے ارشاد فرمایا, اپنی آنکھاں نال ویکھ کے ارشاد فرمایا وے. انہیں اے وے میرے نبی علیہ الصلوۃ والسلام دی نگاہ جدے کولوں کوئی چیز چھپی نہیں. بھائیو تھلے بھائیو, جدے کولوں کوئی چیز نہیں چھپی, اور اس نگاہ دی تاثیر بھی ایک الگ موضوع ہے. اس نگاہ دے کولوں کوئی چیز چھپی نہیں, یہ بھی ایک الگ موضوع ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے سب کچھ دیکھا. اتوں تک آپ نے ارشاد فرمایا میں ساری کائنات نو انج ویکھنا وا پیا جویں اپنے ہاتھ دے اوتے رائی دا دانا رکھ کے ویکھی دا ہے. اپنے ہاتھ دے اوتے رائی دا دانا رکھ کے ویکھی داوے ساری کائنات نو میں اپنی آنکھاں دے نال انج پیا وینا وا. کیڑی چیز چھپی ہے حضور علیہ الصلوۃ والسلام دے کولوں؟ کوئی چیز نہیں چھپی. اگے چلو بخاری شریف دی حدیث پاک ہے, میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, یا تو اٹھ کے پیچھے چلا جا تو یا آرام نال بیٹھ. حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میرے صحابہ کرام, جب میرے پیچھے جب تسی نماز پڑھتے ہو اپنا رکوع بھی صحیح کریا کرو, اپنا سجدہ بھی صحیح کریا کرو, اپنا قوما بھی صحیح کریا کرو, اپنا قاعدہ بھی صحیح کریا کرو. انج رکوع کریا کرو جس طرح میں تمہیں دسیا ہے, اس طرح سجدہ کریا کرو جس طرح میں تمہیں دسیا ہے, اس طرح تحیات بیٹھیا کرو جس طرح میں تمہیں دسیا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ رکوع بھی صحیح کریا کرو, سجدہ بھی صحیح کریا کرو, قاعدہ بھی صحیح کریا کرو, قوما بھی صحیح کریا کرو. اس واسطے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری اکھاں دے کولوں نہ تہاڈا رکوع چھپیا ہے نہ تہاڈا خشوع چھپیا ہے. میں تہاڈا رکوع بھی وینا وا, میں تہاڈا خشوع بھی وینا وا. اور رکوع جسم دے اوتے ہوندا وے, جو خشوع دل دے وچ ہوندا ہے, خشوع دل دے وچ ہوندا ہے, رکوع جسم دے اوتے ہوندا ہے. رکوع کیتا جاندا وے سر دے نال, رکوع کیتا جاندا وے گردن دے نال, رکوع کیتا جاندا وے موڈیاں دے نال, رکوع کیتا جاندا وے ہتھاں دے نال, رکوع کیتا جاندا وے بازواں دے نال, رکوع کیتا جاندا وے کمر دے نال, رکوع کیتا جاندا وے لتاں دے نال. سر تو لے کے پیروں تک سارے جسم دے نال رکوع کیتا جاندا ہے. رکوع دے نال جسم دے نال رکوع ظاہر ہوندا ہے. جسم نہ ہوے تے رکوع نہیں ہو سکدا, جسم نہ ہوے تے رکوع نہیں ہو سکدا. رکوع جسم دے اوتے ہوندا ہے, خشوع دل دے وچ ہوندا ہے. رکوع جسم دے اوتے ہوندا ہے تے خشوع دل دے, بولو بولو, خشوع دل دے وچ ہوندا ہے. خشوع کسے نوں نظر نہیں ہوندا. خشوع کی یہ اللہ تبارک و تعالی دا خوف, خشوع کی یہ دل دے اندر ایک تصور پیدا کرنا, خشوع کی یہ دل دے اندر ایک تخیل پیدا کرنا. وہ کیڑا خشوع ہے جدے بارے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جدوں تسی نماز پڑھن لگو تے پھر اے تصور کریا کرو خدا تعالی دی ذات بابرکات نو میں وینا وا پیا. اگر اے کیفیت پیدا نہ ہو سکے پھر اے کیفیت پیدا کرو خدا مینوں ویندا اے پیا. اے تصور اپنے دل میں پیدا کرنا ہے, اے خشیت اپنے دل میں پیدا کرنی ہے, اے تخیل اپنے دل میں پیدا کرنا ہے, اے خشوع تے خضوع اپنے دل میں پیدا کرنا ہے. دوسرا خشوع و خضوع کیڑا ہے؟ دوسرا خشوع و خضوع ہے کہ
کہ جڑی عربی دے لفظ جڑے نے جڑے زبان دے اوتے چلن انہاں دا ترجمہ دل وچ ہوندا جاوے سبحانک اللہم پڑھیا جا رہا ہے ترجمہ دل وچ ہوندا جاوے الحمدللہ رب العالمین پڑھیا جا رہا ہے ترجمہ دل وچ ہوندا جاوے سبحان ربی العظیم زبان دے نال پڑھیا جا رہا ہے دل وچ ایدا ترجمہ ہوندا جاوے سبحان ربی الاعلی زبان دے نال پڑھیا جا رہا ہے تے دل وچ ایدا ترجمہ ہوندا جاوے زبان دے نال التحیات للہ و صلوات و طیبات پڑھیا جا رہا ہے دل وچ ایدا ترجمہ ہوندا جاوے نماز دے الفاظ اپنی زبان دے نال پڑھے جان انہاں لفظاں دا ترجمہ دل وچ ہوندا جاوے اینوں کہندے نے خشوع و خضوع یہ تواڈے کولوں میرے خشوع یہ تواڈے کولوں میرے کولوں تواڈے خشوع بھی نہیں چھپے میرے کولوں تواڈا خشوع بھی نہیں چھپیا تے میرے کولوں تواڈا رکوع بھی نہیں چھپیا رکوع بھی صحیح کریا کرو تے خشوع بھی اپنے دلاں وچ صحیح کریا کرو اور جس نبی دے کولوں پیچھے صفاں دے وچ کھلون والے صحابہ دے دلاں دا خشوع خضوع نہیں چھپ سکدا او دے کولوں چھپ کی گیا ہوے او دے کولوں چھپ کی گیا بولو کچھ بھی نہیں او دے کولوں چھپیا بولو او دے کولوں کچھ بھی نہیں چھپیا فرمایا تواڈے میں رکوع بھی وینا وا تواڈے میں خشوع بھی وینا وا ایک صحابہ نے عرض کی یا رسول اللہ تسی مصلی تے کھلوتے ہوندے ہو اسی پیچھے کھلوتے ہوندے ہاں اسی جدوں اگے وینے ہاں اسی پیچھے نہیں ویکھ سکدے اسی جدوں پیچھے وینے ہاں اسی اگے نہیں ویکھ سکدے جدھر ساڈیاں اکھاں ہوندیاں نے سانوں وہی پاسا نظر آوندا پچھلا پاسا تو سانوں نظر ہی نہیں آوندا یا رسول اللہ تانوں کیویں پتہ چل جاندا وے میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے میرے صحابہ میرے ویکھن دے اندر تے تواڈے ویکھن دے اندر زمین و آسمان دا فرق ہے انی حرام مولا ترونا آپ نے فرمایا جو میں وینا وا تسی نہیں ویندے انی ارا ما لا ترون تسی نہیں ویندے بولو تسی جو میں وینا وا او تسی نہیں ویندے یا رسول اللہ تسی کس طرح ویندے ہو آپ نے فرمایا جس طرح تسی ویندے ہو جدوں تسی ویندے ہو تسی اگے ویندے ہو تسی پیچھے نہیں ویکھ سکدے ایک وقت وچ تسی اگے ویندے ہو ایک وقت تسی پیچھے ویکھ سکدے ہو جے اگے ویندے ہووگے تسی اسی وقت پیچھے نہیں ویکھ سکدے جے پیچھے ویندے ہو تے تسی اگے نہیں ویکھ سکدے میں تو تواڈے ویکھن دے اندر فرق ہے تسی جدوں ویندے ہو تے جدھر ویندے ہو ادھر ہی ویندے ہو مخالف سمت وال تسی نہیں ویکھ سکدے لیکن جدوں میں وینا وا جس طرح میں اگے وینا ہوندا وا اسی طرح میں اسی ویلے پیچھے بھی وینا ہوندا وا اسی ویلے میں پیچھے بھی وینا ہوندا وا تے دوسرا فرق یہ ہے میرے تے تواڈے ویکھن دے اندر دوسرا فرق یہ ہے جدوں تسی ویندے ہو تے ہنیرے وچ نہیں ویکھ سکدے ہو جالے وچ ہی ویکھ سکدے ہو جدوں میں وینا وا جدوں میں وینا وا جس طرح میں اجالے وچ وینا وا اس طرح میں ہنیرے وچ بھی وینا وا تسی جدوں ویندے ہو ہنیرے وچ نہیں ویکھ سکدے اجالے وچ ویکھو گے روشنی وچ ویکھو گے لیکن جدوں میں ویکھاں گا جس طرح میں اجالے وچ وینا وا اس طرح میں ہنیرے وچ بھی وینا ہوندا وا ایویں نگاہ مصطفیٰ ایویں میرے نبی علیہ الصلوۃ والسلام دی نگاہ ایویں میرے نبی دی نظر مصطفیٰ کی نظر جس گھڑی ہو گئی مصطفیٰ کی نظر جس گھڑی ہو گئی اس کی تقدیر کھوٹی کھڑی ہو گئی آؤ حدیث پاک دی روشنی وچ میں اس چیز دی وضاحت کراں کہ مصطفیٰ کی نظر جس گھڑی ہو گئی اس کی تقدیر کھوٹی کھڑی ہو گئی سنو میرے تیرے آقا جناب محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ دے اندر اپنے اعلان نبوت فرمایا، اپنے آپ مخالفت کی، بیگانے مخالفت کی، ابو جہل، ابو لہب، عتبہ، شیبہ وغیرہ وغیرہ نے مخالفت کی، کوئی کلمہ پڑھنے واسطے تیار نہیں۔ ابو جہل کہندا وے تیرا ہاتھ ٹوٹ جاوے تو اس واسطے سانو اس پہاڑی دے سامنے جمع کیتا سی۔ خدا تعالی نے فرمایا میرے محبوبہ چپ رہنا، تو جواب نہیں دینا۔ تب یدا ابی لہب تب او ابو لہب تو میرے نبی نو آکھیا ہے تیرا ہاتھ ٹوٹ جاوے، میں خدا ہو کے کہنا وا جا تیرے دوویں ٹوٹ جان۔ تو ہوے کون میرے نبی؟ میرے نبی نے اس طرح کی گل بات کہنے والا۔ بڑے لوگوں مخالفت کی تھی، اینی مخالفت کی تھی، نبی پاک نے صلاۃ و سلام نو پتھر مارے گئے، گلیاں بازاراں وچوں حضور گزردے نے، گھوڑیاں دے اوتے بیبیاں چڑھ جاندیاں نے، منڈے چڑھ جاندے نے، بڈھے چڑھ جاندے نے، کافر لوگ کافر کالے کافر چڑھ جاندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دیاں زلفاں دے اندر کوڑا پاندے نے، او زلفاں جنہاں دی قسم خدا نے قرآن وچ فرمائی ہے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مینوں چہرہ وَالضُّحَىٰ دی قسم، مینوں واللیل دیاں زلفاں دی قسم، او زلفاں دی قسم جدوں سجائیاں جاندیاں نے، بلکہ انہاں زلفاں نوں جڑا تیل لگدا وے خدا تعالی اس تیل دی بھی قسم فرماوندا ہے والتین والزیتون، مینوں زیتون دی بھی قسم ہے، یہ تیل میرے محبوب علیہ الصلوۃ والسلام دیاں زلفاں نوں چمدا ہے، میرے نبی دیاں زلفاں دے نال مس ہوندا ہے، مینوں اس زیتون دے تیل دی بھی قسم ہے۔ او نہ زلفاں دے اندر کوڑا پایا جاندا ہے، او جنہ زلفاں دی قسم خدا فرماوندا ہے، حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے دندان مبارک نو پتھر مارے جاندے نے، او دند مبارک جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام مسکراوندے نے، جناب عائشہ صدیقہ دا سارا حجرہ نور نالا نور ہو جاندا ہے۔ اللہ اکبر۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام مکے وچ تبلیغ کردے نے، تبلیغ کردیاں بڑیاں بڑیاں مخالفتاں ہوئیاں، بڑیاں بڑیاں گالاں دتیاں گئیاں، بڑے بڑے پتھر مارے گئے، لہو لہان کر دیتا گیا۔ اچھا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اتنی مخالفت، لیکن اگر ابو لہب نہیں کلمہ پڑھتا تو نہیں پڑھتا پیا، ابو جہل نہیں پڑھتا پیا نہیں پڑھتا پیا، کافر نہیں پڑھتے پے وہ نہیں پڑھتے پے، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نظر مبارک اگر کسی پتھر دے اوتے بھی پیندی ہے تو وہ بھی کلمہ پڑھ جاتا ہے، اگر کسی درخت دے اوتے پیندی ہے تو وہ بھی کلمہ پڑھ جاتا ہے۔ جدوں حضور علیہ الصلوۃ والسلام دی نظر حضرت عمار بن یاسر دے پئی تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، موبائل چھڑ دے ہوئے۔ جدوں حضور علیہ الصلوۃ والسلام دی نظر بلال حبشی تے پئی تے کلمہ پڑھ گئے، صہیب رومی تے پئی کلمہ پڑھ گئے، سلمان فارسی تے پئی تے کلمہ پڑھ گئے، اسی طرح بڑے بڑے صحابہ جو تے پئی تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ مصطفیٰ کی نظر جس گھڑی ہو گئی اس کی تقدیر کھوٹی کھڑی ہو گئی۔ حضور تبلیغ کرنے واسطے کدی ادھر جاندے نے، حضور تبلیغ کرنے واسطے کدی ادھر جاندے نے، خدا دی توحید دی دعوت دین واسطے کدی ادھر جاندے نے، کدی اس بازار کدی اس گلی کدی اس چوک وچ جا کے حضور علیہ الصلوۃ والسلام تبلیغ کردے نے۔ ایک گلی دے وچ نبی پاک علیہ السلام داخل ہوئے، ادھروں خدا دا محبوب جا رہا ہے، ادھروں ابو لہب دا لڑکا آ رہا ہے۔ سارے نہیں آخیا سبحان اللہ، ادھر خدا دا محبوب جا رہا ہے، ادھر ابو لہب دا لڑکا اکرمہ آ رہا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نظر جدو ابو جہل دے لڑکے تے پئی، ابو جہل دے لڑکے تے پئی
حضور علیہ السلام نے دل میں ارادہ فرمایا، سوچیا، خیال فرمایا، ایڈی سونی صورت، ایڈا پیارا چہرہ، ایڈا پیارا چہرہ تے ایڈی سونی پچھانی تے ایڈا سونا منہ جہنم وچ نہیں سڑنا چاہیے۔ ہجے اینی گل بات آپ دل وچ خیال میں فرماندے نے، ایڈی سونی صورت، ایڈا سونا چہرہ، چڑھدی جوانی، عالم شباب، اے ایڈی خوبصورت پہچانی جہنم وچ نہیں سڑنی چاہیے۔ میرے نبی دی نگاہ پئی، میرے نبی دی نگاہ ابو جال دے لڑکے دے چہرے اتے پیندی ہے۔ او ابو جال دا لڑکا اکرما کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ بولو مسلمان۔ نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا۔ نبی کریم علیہ السلام نے انہوں کوئی تبلیغ نہیں کیتی، کوئی نصیحت نہیں کیتی، کوئی تاکید نہیں فرمائی، ہجے دل میں ارادہ ہی کیتا ہوئے ابو جال دا لڑکا اکرما کلمہ پڑھ کے حضور دا دیوانہ بن گیا۔ وہ زبان میں جو کلمہ ہی نکلی ہوں پہ، وہ خود اپنے آپ سے بڑا حیران، بڑا تعجب کرتا پیا، بڑا حیران ہے، مینوں ہو کی گیا وے، کی ہو گیا مینوں؟ میرے منہ ہور گل نکلتی کو نہیں پئی، کلمے تو سوا میرے منہ ہور گل ہی کو نہیں نکلتی۔ اے جویں بندہ پاگل نہیں ہو جاتا، ایک اے جدو بندہ ایک پاگل ہو جاتا وہ منہ بس ایک گل نکلی ہوتی اور انہوں پتہ ہی نہیں لگتا کہ میں گلاں کی کرنا وا پہ۔ دوسرے گھر والے ماں پیو بھنا برا رشتے دار وغیرہ آنڈی گوانڈی ویخ کے بڑے حیران ہوتے ہیں، یہ تو کی ہو گیا، یہ کہڑی گلاں باتاں پیا کرتا؟ جب بندہ پاگل ہو جاوے نا، وہ غیر ارادی طور سے ایسا گلاں منہ کھڑتا ہے کہ دوسرے جڑے نے حیران پریشان ہو جاتے ہیں، وہ ہو کی گیا وے، وہ ہو کی گیا وے، وہ کہندا ہے وہ تینوں کی ہو گیا وے، وہ کہندا بھائی مینوں آپ ہی نہیں پتہ لگتا مینوں کی ہو گیا۔ پاگل کہندا مینوں آپ ہی نہیں پتا مینوں ہو کی گیا وے، مینوں پتہ نہیں لگتا میں کی کہنا وا پیا۔ ابو جہل دا لڑکا حضرت کرما خود اپنے اتنے حیران ہے، پریشان ہے، مینوں ہو کی گیا وے، میرے منہ ہور گل ہی کو نہیں نکلتی ہے، گل نکلتی ہے تو کی نکلتا ہے؟ پڑھو لا الہ سارے بولو مل کے لا کلمے دے راز نیارے نے اس ڈب دے بیڑے تارے نے سانو دسیا محمد پیارے نے، پڑھو لا الہ لا کدی ادھر جانا ہے، کدی ادھر جانا ہے، کدی ادھر جانا ہے، کدی سجے کدی کھبے، کدی پیچھے کدی اگے، لوکی حیران پریشان۔ ابو جہل دیا لڑکیا اکرما تینوں کی ہو گیا ہوئے، وہ خود کہندا مینوں کوئی پتہ نہیں لگتا مینوں کی ہو گیا ہوئے، مینوں پتہ نہیں لگتا مینوں کی ہو گیا ہوئے۔ آخر کار چلا گیا، کدی انہوں کہندا مینوں کوئی میرا کوئی علاج کرو، کدی کسی نو کہندا میرا علاج کرو، کدی کسی نو کہندا میرا علاج کرو، لیکن کسی نو پتہ ہی نہیں لگتا پیا اینوں کی ہو گیا ہوئے۔ بس اینوں کچھ نہیں ہویا، اینوں ہور کچھ نہیں ہویا، یہ اوتے میرے نبی دی نگاہ پی گئی ہے، یہ میرے نبی دی نگاہ پی گئی ہے، جہے میرے نبی دی نگاہ پی جاوے وہ میرے نبی دیاں زلفاں دا قیدی بن جاندا وے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھدا کدی ادھر جاندا ہے، کدی ادھر جاندا ہے، آخر کار بت خانے چلا گیا، بت خانے جا کے کہندا او پتو میرے خدا
خداؤ او میرے ربو میرا کچھ کر لو مینوں پتہ نہیں کی ہو گیا جے میرے منہ صرف اودا کلمہ پیا نکلدا جے اور گل میرے منہ کوئی نہیں نکلدی پئی او میرے ربو میرے خداؤ میرا کچھ کر لو میرا کچھ کر لو اے میرا علاج کرو میں انہوں بھول جاواں میرا علاج کرو میں انہوں بھول جاواں میرا علاج کرو میں انہوں بھول جاواں تے پتر دے جو آواز آندی ہے اوے کرما سانو بھول جاوے پر انہوں نہ بھولی سانو بھول جاوے پر انہوں بولو بولو سانو بھول جاوے پر انہوں نہ بھولی جب بتاں دے وچوں آواز آندی ہے بھئی اوتھوں مایوس ہو کے واپس لوٹیا واپس کی ہویا کہندا کہ میں پہاڑ دے اوتے چڑھ جانا وا میں پہاڑ دے اوتے چڑھ جانا وا پہاڑ دے اوتے چڑھ کے میں تھلے چھال مارنا وا کتنے مر جاواں میرے پیو نوں لوکیتا نے نہ دین سانو تے منع کردا ہے تیرا اپنا پتر اودے ول چلا گیا ہوے سانو کی کہنا ہویا پیا تیرے کولوں تیرا اپنا پتر ہی نہیں سنبھالیا گیا تے سانو اودے کولوں کیوں جان تو منع پیا کرنا ہوے اپنے پیو دی عزت دے واسطے پہاڑ دے اوتے چڑھ جاندا وے میں پہاڑ دے اوتے چڑھ کے چھال مار دواں تے میں مر جاواں نہ لوکی میرے پیو نوں تانے دین ہتا کہ جدوں پہاڑ دے اوتے چڑھدا وے پیا تے پہاڑ دے اوتے چڑھن تو بعد چھال ماری تے تھلے آیا تے اج پتہ چلیا جویں چھال ماری نہیں فرشتیاں نے پھڑ کے آرام نال تھلے تار دتا آندا ہن کی کراں میں تو ہن بھی نہیں مریا آندا چلو اور کچھ نہیں میں دریا تے چھال مار دینا سمندر دے وچ میں چھال مار دینا سمندر وچ چھال مارن لگدا ہے کہ اللہ رب العالمین دی ذات بابرکات نے فرمایا اے سمندرا اینو غرق نہیں کرنا کیونکہ پڑ گئی ہے یار کی اس پر نظرے میرے نبی دی نگاہ پی گئی اینو غرق نہیں کرنا دریا ول گیا سمندر ول گیا اونے غرق نہ کیتا پہاڑ دے اوتے چھال مارن لگدا ہے اونے غرق نہ کیتا بتاں ول گیا کہندا میرا کچھ کر لو او نہ کچھ نہ کیتا انہاں کہا سانو چھڑ دے اونوں نہ چھڈی سانو چھڑ دے اے ضروری ہے لیکن اونوں چھڈن تو بغیر تیرا گزارا نہ قبر وچ گزارا ہے تے نہ حشر وچ تیرا چھٹکارا بتاں نے دیکھو کیا سانو چھڑ دے انہوں نہ چھڈی سانو بھول جا انہوں نہ بھولی یہ کی وجہ ہے وجہ وے میرے نبی دی نگاہ دا کمال اے میرے نبی دی نگاہ دا کمال ہے کہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دی نظر جس پاسے ہو جاندی ہے بس رونقیں لگ جاندیاں جس طرف چشمے محمد کے اشارے ہو گئے جس طرف چشمے محمد کے اشارے ہو گئے جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے میرے نبی دی میں عرض کرتا تھا میرے نبی دی نگاہ کو کوئی چیز چھپی نہیں نماز پڑھانے سن حضور علیہ الصلوۃ والسلام ایک مرتبہ نماز پڑھاندے آپ نے ایک قدم چک کے اگے رکھیا مسلے تو ایک قدم چک کے اگے رکھیا جویں ٹرن لگے نے ہاتھ بنے سن تے چھڈ کے اس طرح کر کے بلند کیتا جویں کوئی چیز پھڑن لگے نے قدم چک کے اگے رکھیا جویں ٹرن لگے نے تے ایک ہاتھ اس طرح کر کے بلند کیتا جویں کوئی چیز پھڑن لگے نے صحابہ کرام ملتے سن کیسی صحابہ کرام دی نماز تھی صحابہ نالے نماز پڑھتے سن نالے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نماز دے وچ دیدار کرتے سن اے وے صحابہ دی نماز حضور علیہ الصلوۃ والسلام دا دیدار کرن نال صحابہ کرام دی نماز نہیں سی ٹوٹدی ہوندی نماز پڑھی گئی بعد وچ صحابہ نے حضور دی بارگاہ عرض کیتی یا رسول اللہ اج کوئی نماز دا نواں طریقہ نازل ہو گیا وے فرمایا کی وجہ ہوئی ہے صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ تسی حالت قیام وچ ایک قدم چک کے اگے کیتا سی جویں تسی ٹرن لگے سو تے آپ نے ایک ہاتھ بلند کیتا سی جویں کوئی چیز تسی پھڑن لگے سو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا نماز دا طریقہ وہی ہے نہ میں ٹرن لگا سا پھڑن لگا سا نہ میں ٹرن لگا سا تے نہ ہی
کوئی ہور میرا اس طرح کا ٹرن کا اگے پچھو ہونے کا ارادہ سی، لیکن میں پھڑن لگا سا میں حدیث پاک وہ چیز دن چاہ گئی، وہ چیز میں پھڑن لگا تھا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں نماز پڑھتا تھا، نماز پڑھدیا میرے سامنے جنت آ گئی۔ آخو سبحان اللہ۔ میں نماز پڑھانا تھا پیا تے نماز پڑھاندیا میرے سامنے جنت آ گئی تے میں ویکھیا جنت وچ انگوراں دا درخت، اس انگوراں دے درخت دے نال ایک شاخ دے نال انگوراں دا گچھا لگا ہویا سی تے میں ویکھیا اے جنت دا پھل ہے تے میں اگاں ہو کے درخت دے کول چلا سا تے نالے میں انہوں پھڑ لگا سا۔ پھر میرے دل وچ خیال آیا کہ یہ جنت دا مال ہے، جنت دا پھل ہے، دنیا دے اوتے میرے صحابہ نہ کھان، اگر دنیا دے اوتے کھان لاپے پھر یوم بالغیب ختم ہو جائے گا۔ بغیر ویکھن تو ایمان رکھنا ایدی اہمیت ختم ہو جاوے گی تے تواڈے تو بعد جنہ لوگاں نے آنا وے انہاں نے بغیر ویکھن تو میرا کلمہ پڑھنا ہے۔ تسی تے مینوں ویکھ کے کلمہ پڑھیا ہے نا، لیکن تواڈے تو بعد جنہ لوگاں نے آنا وے انہاں نے تواڈے کولوں سن کے میرا کلمہ پڑھ کے مسلمان ہو جانا۔ تے میں پھر خیال کیتا چلو اے مال اے پھل میرے غلاماں دے واسطے ہی ہے نا، تو جب میرے غلام جنت میں آن گے اس ویلے کھا لین۔ آپ نے پھر ارادہ ترک فرما چھڑیا۔ گل کرن دا مطلب یہ وے جنت کتنے وے؟ 7 آسماناں تو اتے، عند سدرۃ المنتہا عندہا جنت الماوا۔ جنت الماوا سدرۃ المنتہا دے کول ہے تے سدرۃ المنتہا 7ویں آسمان تو بھی اتے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام پہلے آسمان دے تھلے اے زمین دے اتے نماز پڑھا رہے سن۔ ایڈی دور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نگاہ چلی گئی، ایڈی دور حضور علیہ الصلوۃ والسلام دی نگاہ مبارک چلی گئی۔ پہلے آسمان بھی کراس کر گئی، دوجے نے بھی کراس کر گئی، تیجے نے بھی کراس کر گئی، چوتھے نو، پنجویں نو، چھویں نو، 7ویں نو بھی کراس کر گئی۔ اگے جنت وچ حضور علیہ الصلوۃ والسلام دی نگاہ مبارک چلی گئی۔ اور یہ تے حضور دی نگاہ ہے نا، اے جدو کوئی بیوی نجائز اپنے خاوند نو تنگ کردی ہے نا، دنیا وچ کوئی بیوی نجائز اپنے خاوند نو تنگ کردی ہے، نجائز اپنے خاوند نال بولدی ہے، نجائز اپنے خاوند نال جھگڑا کردی ہے، نجائز اپنے خاوند دے سامنے زبان درازی کردی ہے تے بدتمیزی کردی ہے، حدیث پاک وچ آندا ہے اس وقت جنت وچوں حوراں کہندیاں نے ویکھ کے کہندیاں نے کی کہندیاں نے ویکھ کے کہندیاں نے کہندیاں کی نے اور دنیا دی بیویے اور دنیا دی عورتیں اے جس بندے نال تو لڑنی ہے پئی، زبان درازی کرنی ہے پئی، اے بندہ نیک ہے، اے بندہ نمازی ہے، اے بندہ حاجی ہے، اے بندہ قاری ہے، اے بندہ قرآن کی تلاوت بھی کرتا ہے، نماز بھی پڑھتا ہے، نیک ہے، امانتداری کو دینداری کو کام لینا ہے، کسی نو تنگ نہیں کرتا، ہر ایک نال اچھا سلوک کرتا ہوئے، اے بندہ قیامت والے دن جنت وچ آئے گا اور اے ساڈے اسی اے نکاح وچ جانا ہے۔ خدا تعالی نے ساڈے نال اس بندے دا نکاح کر دینا، اسی جنت وچ اے دی بیوی اے دی بیویاں بننے والیاں وا، اے چند دن تیرے کول ہے تے کیوں اے نال لڑنی ہے پئی؟ چند دن دے واسطے تیرے کول ہے، کیوں اے نال لڑنی ہے پئی؟ جنت وچوں اے حوراں ویکھ کے کہندیاں نے تے جے جنت وچوں حوراں تھلے ویکھن تے دنیا وچ جو کچھ ہو رہا ہوے ہوراں نوں سب کچھ نظر آ جاندا ہے تے جدوں ہوراں دی نظر دا اتنا کمال ہے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نظر دا کتنا کمال ہے جدے نور دے وچوں جنتیاں ہوراں بنیاں نے۔ اے دعا کریا کرو اللہ تبارک و تعالی دی ذات بابرکات بندے نوں بیوی دے حقوق ادا کرن دی توفیق دے تے بیوی نوں اپنے بندے دے حقوق ادا کرن دی توفیق عطا فرمائے۔ اور بڑے بڑے اس طرح دے نیک دل بندے جڑی اپنی بیویاں دے حقوق پورے کرتے ہیں اور بڑیاں بڑیاں وفادار بیویاں بھی ہیں جڑیاں اپنے خامد دے حقوق پورے کردیاں نے۔ اس واسطے شریعت و سنت کے مطابق اس چیز دا خیال رکھنا چاہیے
آخر دے اوتے میں اپنے سارے مسلمان بھیناں بھراواں دا بہت بہت شکریہ ادا کراں گا، جنہ جنہ بھیناں بھراواں نے، بچیاں نے، شاگرداں نے، بزرگاں نے، نمازیاں نے، محلے داراں نے میرے بچے دی بیمار پرسی کیتی، میری بیوی دی بیمار پرسی کیتی، میں انہاں ساریاں دا دل دیاں گہرائیاں دے نال شکریہ ادا کرنا وا، اور وقتی طور تے مالی طور تے جس لحاظ نال بھی محلے داراں نے تعاون کیتا وے، میں سب دا تہے دل دے نال شکریہ ادا کرنا وا کہ اللہ تبارک و تعالی تانوں سارے نوں تندرستی عطا فرمائے، اور اگوں یہ بھی سارے مل جل کے دعا کرو اللہ تبارک و تعالی میرے بچے نوں بھی تندرستی عطا فرماوے، میری بیوی نوں بھی اللہ تعالی تندرستی عطا فرمائے۔ اے مسجد ماشاءاللہ رانا صاحب نے مسجد دی 500 روپیہ خدمت کی، اللہ پاک جزا عطا فرمائے، اور اس وقت میری اہلیہ لاہور ہسپتال وچ ایڈمٹ ہے، داخل ہے، دعا کرو اللہ پاک تندرستی بھی عطا فرمائے تے زندگی بھی عطا فرمائے، دل دی تکلیف دا مسئلہ وے خدا تعالی دی ذات بابرکات سب نو تندرستی عطا فرمائے تے کاملہ عطا فرمائے تے خدمت دین دے واسطے اللہ تبارک و تعالی سب نو زندگی عطا فرمائے۔ مسجد ماشاءاللہ اللہ پاک انہاں نو جزا عطا فرمائے، 50 روپے انہاں نے مسجد دی خدمت کی ہے، اللہ پاک جزا عطا فرمائے، خدا تعالی تانوں خوش رکھے، دنیا اور آخرت وچ عزت عطا فرمائے، کامیابیاں عطا فرمائے۔ میں کہنا تھوڑی جی تکلیف تانوں میں دینا چاہنا وا، کیونکہ اس دفعہ مسجد دا بل بجلی دا اور گیس دا بل جڑا ہے وہ کافی آ گیا ہے، رمضان شریف دا مہینہ بڑی بجلی بھی استعمال ہوئی ہے، بڑی گیس بھی استعمال ہوئی ہے، یہ تقریباً 3000 روپیہ گیس دا بل آیا وے تے 2000 روپیہ بجلی دا بل آیا وے، تے میں تمام دوستاں بزرگاں نوں عرض کراں گا کہ تھوڑی ہمت کر کے یہ جڑا 2 بل نے نا یہ ذرا پورے ہو جان، 5000 روپیہ تقریباً بل بنتا ہے، خدا تعالیٰ سب نوں جزا عطا فرمائے۔ 100 روپیہ مسجد دی خدمت ہوئی ہے ماشاءاللہ۔ بلاں دے واسطے جنہ دوستاں نے 5 10 100 50 توفیق ہوے خدمت کرو، اللہ تبارک و تعالیٰ تانوں جزا عطا فرمائے تاکہ یہ بل جڑے نے یہ دونوں ادا ہو جان۔ جزاک اللہ جی، اٹھو بھائی 1 2 منٹ اٹھو سارے، جنی کسی کو توفیق ہے ماشاءاللہ، جزاک اللہ، شکریہ ماشاءاللہ، جزاک اللہ جی۔ آپ ہی آؤ اپنے بچوں کو بھیجو، خدا تعالیٰ توفیق دے، جزا عطا فرمائے ماشاءاللہ، شکریہ جی، جزاکم اللہ جی، شکریہ جی۔ سجے ہاتھ نال بھی لینا دینا کھانا پینا سجے ہاتھ نال، شکریہ سجے ہاتھ نال ماشاءاللہ ماشاءاللہ، شکریہ۔ اللہ پاک سب دے کاروبار مال جان چ برکت عطا فرمائے، اور مسجد دے نال زیادہ تو زیادہ محبت کرنے کی توفیق عطا فرمائے، خدمت کرنے کی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔